السلام علیکم مارکا خیر خیریت ہے گورنمنٹ پرائمری سکول للانی رستہ کوئی نہیں پپڑی کھاؤں دے دے پاوے 2022 دے سیلاب دے وچ یہ محبت بوٹیاں دے دے پاوے اساں اپنی زبان چاہتے ہیں بھروٹ تے محبت بوٹی بھی آدھے ہیں کپڑے کو لگ ویندی ہے تے لاون عذاب بن ویندے جدے پوے للانی دا سکول 2022 دے سیلاب دے وچ این سکول جاں دیواراں میواراں ڈھہ گیان خیر نال سکول تو چالو ہے لیکن ان دی چار دیواری دا کچھ نہیں کیتا گیا نہ گیٹ کھل دے تو نہ بال ہی ڈوانے کیونکہ ہر پاسوں رستے نے رہ دے پاوے گیٹ ہی باندھے نے اندے پچھو گاہ تھیا کھڑے نے خیر نال دے دے پاوے سب بالکل سکول دے اندروں ودیا چار دیواری بھی کوئی نہیں خیر نال برانڈا دی چھت ڈھہ گئی 2022 دے سیلاب وچ کمرہ ہی ڈٹھا کھڑے خیر نال دے دے پاوے چھت کے شکانی کمرے دا تالا لگا کھڑے خیر نال دے دے پاوے چھت مت ڈٹھی پیے استعمال دے قابل بالکل کوئی نہیں 2022 دے سیلاب جا لیکن شمسی پلیٹاں کھڑے دے دے پاوے بیا سسٹم میرے خیال ہے کوئی نہیں گاراں ڈھائے گان اللہ رحم کرے یہ پرانے سکول دی آئی ان دی یا کہانی دے دے پاوے السلام علیکم یہ دو باتھ روم ہیں بیسن میں سنڈوک لگا پائے 2 کمرے نس یہ برانڈا ہے کیا حال ہے خیریت ہے یہ دیواراں کی میں ڈھائے گئے ہیں خیر نال کیرے موقع اچھا یعنی کہ 2022 جائیں والا بڑھایا کائیں نہیں یہ چھوری نہ سکول ہے چھوڑے نہ ہے اچھا یعنی کہ پرائمری ہے صحیح ہے تے جڑے ٹیچر ہیں استانیاں ہیں یا استاد ہیں اچھا تے جوان ہیں نا صحیح ہے 3 استاد ہیں صحیح ہے یعنی کہ چھوری میں پڑھ جائیں تے چھوار بھی 5ویں تائیں ہیں پرائمری سکول ہے یہ مارکا دے دے پاوے 2022 دے سیلاب دے وچ ایاں 4 دیواراں ڈھہ گئے مسجد ہی آئی دیں اچھا پتھریاں لہرا جرا مسجد آئی پہلے مسجد آئی جتا پتھریاں دا ایرا ڈسدا پنے مارکا ہی تھی پہلے مسجد آئی لوڑ گئی آئی تے ہون والا عوام اپنی مدد آپ دے تحت مسجد والا بنے دی پہ صحیح ہے صحیح ہے پالا نا کیا ہے اتھاؤ دے وے یہ للانے دے صحیح ہے باتھ روم تو میرا خیال ہے یہ سیلاب دے بعد کہتے ہیں اچھا وہ ڈھائے گیا ہے یہ ولا مرمت کی دن ہے صحیح ہے اچھا الیکشن کو پہلے جو کیتا ہے ٹھیک ہے تو اپنا کام کر دعائیں دے دے پاوے مارکا یہ 2022 دے سیلاب دے حالات یہ شمسی پلیٹاں کھڑیاں لیکن انہیں تارے مارن دا سسٹم بند ہے 2022 دا جرا سیلاب ہے نا لتڑے دے وچ تباہیں دے بعد این وستی تو زیادہ ہی ہو کی تس
اتھیں اللہ معاف کرے لٹھی مٹھی بندے روڈ موڑ وان وٹے گئے یہ پتھریں دا ایرا دے پاوے اتھا مسجد ہے یہ ہوں عوام والا کوشش کریں نہیں بھی ہے یہ سکول دا باتھ روم ہے یا ٹینکی ہے میرا خیال ہے یہ ٹینکی ہے یہ حالت دے پاوے یہ ڈنگی سے ہی کھڑی نے